نال۔ ہاں قمر عباس۔ ٹیسٹ ہے جناب۔ مچھی نوں مصالحہ مصولہ لا کے رکھیا سی، مچھی ہن لین گئے سی، لے کے آ گئے آں۔ وعلیکم السلام بھائی جان، بھائی جان۔ الحمدللہ، الحمدللہ۔ میاں میاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سجاد بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ سر، یہ برادر، آپ سنائیں، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ یہ پیچھے قمر عباس ہے۔ وعلیکم السلام۔ قمر عباس تے سدھا وچ وجیا جیویں ٹرک وجدا۔ ملن توں بعد ہن فیر کم سٹارٹ کریے۔ ہاں جی بابا جی، بھٹھی کتھے جے؟ بھٹھی یاد نہیں رہیا۔ کوئی نہیں۔ چوری ہو گئی ہے۔ کی مطلب چوری ہو گئی ہے؟ ہالے پچھے جے تے نویں لئی سی۔ نہیں بھائی، کسے نوں دتی سی تے اوہ واپس نہیں آئی۔ شاباش بھئی، ہے گل کرنے فیر پروگرام۔ یار، ایتھے بنا لینے آں، ویکھن تھلے۔ اوئے آہو، اوہ یاد آیا، ایتھے بنا لینے آں۔ آہو، اوہ بڑی گل۔ کل، اچھا، تاں ہی کل کہہ رہیا ساں کہ ایہہ اڈا ہے اج تے کل جیہڑی انگیٹھی ہوئے گی۔ شاباش، شاباش، بہت اچھے، بہت اچھے۔ میں سمجھ نہیں سی آیا، میں کہیا یار پتہ نہیں کیوں کہہ رہیا کہ بھائی، میں کہیا شاید ایہدے اتے انگیٹھی رکھنی ہے۔ ایڈا سائنسدان ہے، ایہنوں پتہ سی حرکت دا کہ بھائی اس بندے نے انگیٹھی واپس نہیں کرنی تے اسی ایتھے انگیٹھی بنانی ہے۔ بناؤ فیر دھیان دے نال۔ بڑی سپیڈ ہے یار تہاڈی فیر، ہے بھٹھی بنان دی۔ لو جی، بھٹھی بن کے تیار ہو چکی ہے۔ فیصل بھائی ہن کولے پا رہے نیں پورے دھیان دے نال۔ لے وی جوانا، پورے دھیان نال کولے پانے نیں۔ دھیان نال یار، اگ لایو جے۔ اگے شریکاں نوں بڑی اگ لگی اے ویکھ ویکھ کے نا۔ نہیں جلدی پئی۔ جے کہنا تے پھپھو نوں بلاواں، پھپھو نوں۔ ہیں؟ اے جے کہنا تے پھپھو نوں بلاواں، ویکھ اگ لگدی۔ نہیں، نہیں۔ جدوں کھیڈن ڈیا سی نا تے کہندا، "پھپھو آپ کی چال ہے۔" نالے نوں فون آندا، "تیرا حصہ ٹٹ گیا۔" یار ساڈیاں پھپھیاں چنگیاں یار، اے پہ بندہ آکھے، ایہہ تے شغل میلے واسطے چلو۔ یار، لان توں پہلاں، اوئے ہوئے ہوئے، ایڈی تیز آ گئی یار۔ او جی، فیصل بشیر صاحب، ادھر دیکھو۔ فیصل مصطفیٰ صاحب، آگ ہی آگ ہے زندگی میں۔ شریکو، انج ساڑنا تہانوں۔ ہائے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ لو جی، کولے بھکھ گئے نیں پورے دھیان نال۔ فیصل بھائی دی سائنس ایہہ ہے۔ واہ، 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 واہ۔ ایہہ کون آیا ہن؟ او، فرقان بھائی آئے نیں۔ آ خیر، فرقان بھائی تے معظم بھائی آئے نیں۔ بلے، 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 بلے۔ یار، اسی تہاڈا بڑا ویٹ کیتا وے، لالے فون کرن لگے سی۔ چیمہ صاحب بھی آئے ہوئے ہیں۔ چیمہ صاحب، چیمہ صاحب تو کب سے؟ اوئے، توں اکھاں دا آپریشن کرایا؟ رات نوں عینک لا کے پھردا پیا۔ ہاں، ویوز زیادہ، کہندا ویوز زیادہ آن گے، دس۔ فیر سر دے اتے پٹھا کچھا پا لے۔ ہیں؟ لو جی، فیصل بھائی، کدوں ہویا کون؟ او، چودھری بھائی وی آ گئے نیں۔ خیر چودھری بھائی، چودھری بھائی، امید نہیں سی آ تسی آؤ گے۔ کم پوری طرح ویکھو جی، اگ بل گئی ہے، بس ہن مچھی لانی ہے کس طریقے۔ اگ، ایہہ ویکھو جی، اگ بلی، اگ بلی بدو بدی۔ تے نہیں بھائی، آہ والی اگ ہے۔ اگاں لا کے سانوں عشق دیاں۔ نہیں، نہیں، ایہہ کولے دی اگ ہے تے مچھی لان لئی اگ۔ او بھین دی اگ، اوئے، اوئے، ایہہ تے کولے۔ آہ چیمے نے نویں نویں اکھاں بنوائیاں نیں، ویکھو سی عینک لا کے ادھی رات نوں پھردا پیا۔ کنہاں دا منڈا؟ ڈنگے والا۔ نہیں، نہیں، ڈنگے والے سدھے والا منڈا ہوئے۔ بھائی، سٹینڈ وتھ، او خیر، فیصل بھائی، تسی تے پورے آتنکوادی ہو۔ ہیں؟ ایہناں نوں سٹینڈ کر کے دکھاؤ ہاں ذرا، جیویں اگے کر رہے سی۔ ایہہ چودھری بھائی نوں سٹینڈ کر کے دکھاؤ ہاں ذرا۔ دل جلے۔ دل جلے، ادھر انگل وی جلے۔ ایہہ ویکھ چودھری بھائی، چودھری بھائی اگے سٹینڈ ویکھو، او سٹینڈ دیکھو ذرا فیصل بھائی دا۔ ایہہ پورا سٹینڈ، او خیر۔ ایہہ سٹینڈ پٹھا ہی پے گیا۔ اچھا، اس طرح فیصل دھواں پئی جانے یار۔ نہیں پیندا۔ اچھا، ایہدے چ دھواں نہیں ہے؟ کیہدے وچ؟ اوئے نہیں، اس طرح پئی جانے نیں یار، پٹرول سٹیا توں بھئی۔ ہے یار کوئی گل کرن والی۔ بیوقوف۔ ایہہ ویکھو وڈے سیانے۔ نہیں، نہیں، ٹھیک کہہ رہے نیں۔ ایہہ گل سیانا بندہ کر رہا، بولدا نہیں یار۔ بولو، بولو۔ سیانا بندہ نہیں، سیانے بندے دی گل ہو رہی نا، سیانے بندے دی رائے لو تسی۔ مچھی لگ رہی ہے بابا جی، پورے دھیان دے نال فیصل بھائی لا رہے نیں تے معظم بھائی کھا رہے نیں۔ معظم بھائی پورے دھیان دے نال۔ ہاں جی، بہت مزہ آ رہیا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہترین۔ فیصل بھائی لاؤ جوش و خروش دے نال۔ ایہہ کیہڑا جی؟ او ویکھو کدھر رچھ کھل گیا۔ او واہ، شکریہ۔ مچھی ساڑن دا، اوہو، ایڈی پیاری خوشبو آ رہی ہے۔ پیک کر کے وی رکھ رہے ہو نا؟ کھانی نہیں ہے کسے بندے نے وی۔ سارے دوست اکٹھے ہوں گے، فیر کھاواں گے۔ کیویں؟ بالکل۔ ہائے، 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 کیا کہنے آپ کے۔ میرے منہ سے رال ٹپکنے لگی تھی۔ میں نے بڑی مشکل سے اسے سنبھالا ہے۔ بھائی بہترین لگی فیصل بھائی، پورے دھیان دے نال۔ تے جیہڑی اوہ کل دی سپانسر کیتی جے فش، اوہ کیہڑے دن لانی اے؟ اڈا آپ کا ہے۔ کل لانی اے؟ نہیں، روز ایہہ وی کم لگے رہواں گے، کم کُم کوئی نہیں کرنا اسیں۔ جمعرات نوں، جمعرات ڈن اے۔ جو جی بھئی تسیں ہن یاد کرانا۔ ہاں، ایہناں نے کل پتا نہیں کنج دل کڈھیا وے پورا سال اس بندے نے 500 دے وچ، آپ وی تے میرا دوست وی، میں تے میرا دوست۔ ایہنے یار نواں دوست بھاویں 7 کلو۔ ایہنے سر دو واری، دو واری، نہیں، نہیں، ایہہ میرے کول سر ولاگ دے وچ اے، سر ولاگ دے وچ اس بندے نے 4000 روپے مینوں سینڈ کیتا اے، ٹھیک اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، 2000 ڈالر تنخواہ ودھ گئی اللہ دے بندے۔ نہیں یار، چل آکھ ودھ گئی اے، کی ہو گیا؟ نہیں تیرے کول منگ لیندے۔ جھوٹ اے۔ اوہنوں دندل پائی جانے، نہ دسیں، دندل پائی جانے۔ نہیں، اوہدی 500 ودھدی سال دی۔ ہیں؟ شاباش یار، ہے گل کرن والی۔ کسے دی گھٹ ودھی ہونی۔ او آ گئے شہری روٹیاں لے کے۔ واہ شہری، تیرا بڑا انتظار کیتا۔ اج انی لیٹ کیوں ہویا؟ شاباش، ایہہ کہہ رہے فیکٹری چھٹی لیٹ ملی اے۔ ہیں؟ وعلیکم السلام۔ بابا جی، تہاڈا انتظار ہو رہیا، تہاڈے واسطے اسیں بہہ رہے آں ایتھے، تہاڈے واسطے نہیں، روٹیاں واسطے بہہ رہے آں۔ جیہڑی اصل گل اے۔ او وے سکی مچھی کھائی جا رہیا، ساڈا تسیں نقصان کروا دتا اے نا۔ بس وہ میرے لیے تھے، آپ کی اور میری بات ہو چکی ہے۔ یار توں شہری کرا لینے، فون کر لینا سی میں۔ بابا جی، آہ دو نان میرے نیں۔ چل ٹھیک اے، اک نان تے۔ چل اک تیرا، اک میرا۔ منہ تیرا تے وڈا آ رہیا نا، میرا ادھا۔ دوست سارے آ گئے نیں ماشاءاللہ۔ ہن سسٹم لان لگے آں، فیصل بھائی دی مہربانی اے، ساریاں نوں اکٹھا کر لیندے نیں۔ اوئے، ایہہ کی اے؟ فیصل، کس طرح، کس طرح، کس طرح کیتا ای؟ اے لے، شاباش اے۔ اے نہ تیری گھر عزت، نہ باہر عزت۔ وے پیار دے نال ذرا ساریاں نوں سرو کرو، ساریاں نوں آنی چاہیدی۔ کوئی بچہ رووے نہ، جیہڑا رووے گا اوہنوں ہور دیاں گے۔ فیصل، وچکار کر دے نا، ٹھیک اے۔ نہیں، وچکار کر دے، آ کھاؤ۔ نہیں، وچکار کر دے، شاباش تیرے تے پتر، ایں تے فیر مک جائے گی۔ کھا، کھا چودھری۔ ہالے لگ رہی، ہالے مالو پیا۔ یار، ایہہ ویکھ نا، تینوں دتی تے ہے وے۔ او ویکھو چودھری، ایہہ کیہڑے کم؟ چودھری، توں سائنس لا گیا نا فیر۔ بھئی روٹی کھا لئیے تے روٹی کھا کے فیر تہاڈے نال کرنے آں گپ شپ۔ یار ایدھر ویکھو۔ بھائی ماشاءاللہ مچھی بڑی مزیدار سی، ساریاں نے کھا کے انجوائے کیتی اے، بچے وی کھا رہے نیں پورے دھیان دے نال۔ ہاں قمر عباس۔ ٹیسٹ اے جناب، بہت مزہ آ رہیا اے۔ بلے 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 جی فرقان بھائی، آیا مزہ؟ اتنی سردی میں لگ رہی ہے ٹھنڈ، دل کرتا ہے دے دوں تمہیں کمبل۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ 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 واہ، کیا کہنے، کیا۔ آہو، ویسے میں چپیڑ مارن لگا ساں۔ چپیڑ مارن لگے او جی؟ جی بھائی۔ جی معظم بھائی، بہترین۔ فیصل بھائی کو شبھ کامنائیں۔ فیصل بھائی۔ ادھر بدر بھائی وی کھڑے نیں، اوہناں دا۔ بدر بھائی، آپ آئے بہار آئی، آپ آئے بہار آئی۔ او یار، کوڑے دا شاپر دیو اوہنوں، لین آیا جے۔ لو جی، اج دا ولاگ، اج دیاں یاریاں، ایسے ویڈیو یہیں پہ سماپت ہوا۔ ہاں، یہیں پہ سماپت ہوا۔ ہاں۔ اگلے دن نویں ویڈیو، نویں بندے، نویں چہرے تے نویاں جگتاں تے نویاں چولاں تے نویں مچھی، نویں مچھی، نویں مچھی، نویں مچھی، نویں مچھی دے نال فیر حاضر ہوواں گے۔ تے ساڈا چینل لائک، کمنٹ تے سبسکرائب کرنا نہ بھلیو۔ مشکل اے ذرا۔ مشکل اے ذرا۔ نہیں، نہیں، بولنا مشکل اے ذرا تے کرنا آسان اے۔ ایہہ ذرا ہن مہربانی کر کے ساڈا چینل جیہڑا وے ایہہ لائک ٹن کر دیو، ٹن۔ ہاں، ٹن کر دیو جی، ٹن کر دیو، بھاویں ایہدے ٹلی دے بٹن نوں گھٹ کے دبا دیو تے ٹن دی وی آواز آنی چاہیدی اے۔ مطلب اسیں فش پارٹی کرن توں بعد نا ولاگ دا اوتھے اینڈ کر دتا سی، مگر اک سانوں خبر ملی کہ ڈسکے تجاوزات دے خلاف آپریشن ہویا تے ڈسکے نوں کھنڈر بنا دتا گیا۔ تے میں ذرا ناظرین نوں وی دکھایا جائے کہ ڈسکے نوں کھنڈر بنا دتا گیا، جیہڑا وی ناجائز تجاوزات دے خلاف گرینڈ آپریشن ہویا۔ تے ایہہ ڈسکے دے مناظر نیں، جیہدے وچ ایہہ بلڈنگاں اوہناں نے مسمار کیتیاں نیں، ٹھیک اے، جیہڑیاں سرکاری جگہ تے بنیاں سن تے کئی سالاں توں ایہناں تے قبضہ سی۔ تے مریم نواز دے آرڈر دے اتے جیہڑا وی اوہناں نے آپریشن کیتا تے ناجائز تجاوزات دے خلاف، جیہدے وچ ایہہ ڈسکے دی ایہہ فوارہ چونک، ایہہ ٹوٹلی اوہناں نے جیہڑے ناجائز بنے سن، حالانکہ جگہ جیہڑی اوہ ایتھے تک اے تے اوہناں نے لوکاں نے روڈ تک بلڈنگاں بنائیاں سن، جیہدی وجہ توں پارکنگ دا مسئلہ آندا سی تے ٹریفک جام رہندی سی۔ تے ایہہ فیر اوہناں نے گرینڈ آپریشن کر کے ایہہ اوہناں نے سارا جیہڑا جیہڑا وے ڈھا دتا۔ جی فیصل بھائی، ایس بارے کی کہنا چاہو گے؟ جیہڑا ڈسکے تے جائیداد دے خلاف آپریشن ہویا، ایہہ ٹھیک ہویا؟ اک اطلاع دا پتہ لگا اے کہ ایہہ سائیڈ تیلیاں والے گلے تک جانی اے۔ ٹھیک اے۔ پچھوں فیصل آباد وچ سدھے آنا۔ ٹھیک اے۔ ایس طرح سدھی ایتھے تک آنی۔ ہاں جی، آہ پورا تے پچھے دیکھدے آئے آں کہ بھئی اوہناں نے سارا ڈھا دتا۔ سدھا ہی لا چھڈنا سمیرو۔ کتھوں تک؟ سارا دیکھو نا، سنگل روڈ اگے جا کے ڈبل ہوئی جاندی اے، ٹھیک اے۔ اوہ کندھ ماڑی وے، اوہ کندھ رونڈی اے۔ جی۔ اوہ کندھ تک جاندی پئی تے ڈینگی پر آ جاوے۔ ایہہ دیکھو، ایہہ سارا جیہڑا نا، ایہہ ایتھوں تسی دیکھ لو کہ کنی کنی جیہڑا ناجائز تجاوزات بنیاں سن، تعمیر کیتی سی لوکاں نے بہت زیادہ، ٹھیک اے۔ تے اک حساب دے نال ٹھیک وی اے، عوام نوں وی خیال ہونا چاہیدا کہ بھائی، لمٹ چ رہ کے اپنا کم کیتا جائے، بلڈنگ بنائی جائے۔ دیکھو نا، ایہدی وجہ توں عوام نوں بڑی پریشانی ہوندی سی، تنگی ہوندی سی۔ ایتھے ہر ٹائم ٹریفک جام، رش بنیا رہندا سی بہت زیادہ، تے پارکنگ نہیں سی ہوندی، لوک روڈ تے گڈیاں کھڑیاں کردے۔ ایہہ دیکھو نا، اصل ایہہ جگہ اے اینی۔ ہن اوہ تقریباً 20 فٹ، 25 فٹ اگے تک تعمیرات ہوئیاں سن، اوہ اوہناں نے مسمار کیتیاں نیں، پچھے پچھے کیتیاں نیں، جیہدے روڈ کھلی ڈلی ہو جائے گی تے ٹریفک دے وچ روانگی چ آسانی ہو جائے گی۔ جی فرقان بھائی، تے حکومت دا اقدام بڑا زبردست اے تے ٹریفک دا بڑا زیادہ مسئلہ ہو گیا سی۔ تے ایہہ جنے وی ناجائز تجاوزات ہن سڑکاں اتے، ایہہ جیہڑی سرکاری جگہ اتے بلڈنگاں ٹٹیاں سن، تقریباً 10 سال، 15 سال توں آکھیا جا رہیا سی کہ کسے ٹائم we ایہہ تجاوزات ہٹائیاں جا سکدیاں۔ ٹھیک اے۔ اکثر ایکشن لین دی کوشش کیتی گئی اے، لیکن عوام اپنا اثر و رسوخ استعمال کردے ہوئے جیہڑا نا، کدی اسسٹنٹ کمشنر دا تبادلہ کرا دتا گیا یا کدی عوام نے اثر و رسوخ استعمال کیتا۔ ٹھیک اے۔ لیکن ایس واری جیہڑا آرڈر ہویا اے، پورے پنجاب چ چونکہ ناجائز تجاوزات دے خلاف آپریشن ہو رہیا اے، تے بھرپور ہو رہیا اے۔ ٹھیک اے۔ تے میرے خیال نال تے ڈسکے چ، تقریباً ادھے ڈسکے چ جی آپریشن جاری اے۔ ٹھیک اے۔ ایہہ جیہڑا اپنا سمجھ لو کہ کچہری چونک، فوارہ چونک، تے اس بعد سمیرا روڈ سنن چ آ رہیا کہ ایہہ وی جیہڑا نا کافی کھلا کرن لگے نیں۔ ٹھیک اے۔ تے شروع وی کر دتا گیا اے۔ ٹھیک اے۔ تے لہٰذا ایہہ دیکھیا جائے تے بڑا ہی اچھا فیصلہ اے۔ اچھا فرقان بھائی، سنو، جدوں ایہہ چھوٹے چھوٹے ہوندے سی، اودوں ایہہ سنگل روڈ ہوندا سی صرف اوہ والا۔ ایہہ جگہ دے اتے وی نا پوری مارکیٹ ہوندی سی اک، ٹھیک اے۔ اپنے ناظرین دسدے جانے آں، تقریباً 20 سال پہلے یا فیر، ہاں، تقریباً 20، 22 سال پہلے ایتھے وی پوری مارکیٹ ہوندی سی، ٹھیک اے۔ ساری ایتھے مرغیاں دیاں دکاناں ہوندیاں سن۔ فیر ایہہ سارا ایتھوں مارکیٹ ڈھا دتی گئی، جگہ کھلی ہو گئی، روڈ ڈبل بن گیا تے اوہدے واسطے عوام لئی آسانی ہو گئی، پارکنگ نکل آئی، روڈ ڈبل ہو گئی، مگر اس دے باوجود ٹریفک دا مسئلہ حل نہیں سی ہو رہیا۔ تے ایہہ فیر ایس واسطے کر کے اوہناں نے ایہہ جیہڑیاں سرکاری جگہ دے اتے یا فیر ہائی وے دی جگہ دے اتے بلڈنگاں بنیاں سن، اوہناں نے مسمار کیتیاں نیں۔ بالکل ایس طرح ہی، بالکل ایس طرح ہی۔ ٹھیک اے۔ اسی چھوٹے چھوٹے ہوندے سی تے اودوں دیکھی دا سی کہ ایتھے جیہڑا نا مارکیٹ ہے سن مرغی دیاں۔ میں نے بھی دیکھا ہوا۔ جی، آپ نے بھی دیکھا ہوا ہے؟ میں نے دیکھا تھا یہاں پہ، میں نے دیکھا ہوا ہے۔ جی؟ نان چنے والا ہوتا تھا۔ مشہور۔ اور آپ نے کیا دیکھا تھا یہاں پہ؟ میں نے یہاں پہ دیکھا تھا، وہ یہاں پہ وہ ہوتا تھا ایک۔ وہ ہوندا سی، لنڈا ہوندا سی، لنڈا لگدا سی ایتھے، ہے نا؟ لنڈا لگدا سی ایہہ جگہ تے، تے ایہدے اتے جیہڑا کراٹے وغیرہ سکھائے جاندے سن۔ ینگ بلڈ دا دفتر اوپر ہوندا سی، I think, ہے نا؟ ہن ینگ بلڈ دا کبوتر بھی ہوتے۔ کبوتر بھی ہوتے تھے اوپر، تے ینگ بلڈ the office ہن پرلی جگہ تے چلا گیا۔ کدھر، کیا ہوتے تھے؟ اوپر بدل بھی ہوتے تھے۔ بدل بھی ہوتے تھے اوپر۔ دیکھو، ڈسکہ کی اہمیت ہے نا کاروباری لحاظ سے۔ جی۔ یہ ڈسکہ سیالکوٹ اور گوجرانوالہ کے سینٹر میں ہے اور یہ دونوں بڑے شہروں کا ایک کاروباری ہب بھی ہے۔ بالکل۔ اور اس معاملے کے لیے جو ہے نا، ٹریفک کا مسئلہ اور یہ اب یہ جو 50 سال، 100 سال تک جو ہے نا، بڑا ہی اچھا ہو جائے گا، کیونکہ یہ جو روڈ ہے، ڈسکہ کے مین روڈ ہیں، جی، جی۔ اندرونی روڈ ہیں، جی۔ یہ کرنا نہایت ضروری تھا۔ ہاں۔ کاروباری معاملات میں لوگوں کو فیسلیٹیٹ کرنے کے لیے۔ جی، بالکل، بالکل۔ ظاہری بات ہے، دیکھو نا، آمد رفت دے وچ پریشانی ہوندی سی۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے، سارے رستے بلاک ہوندے سن ہر ٹائم ہی۔ کیونکہ کالج بھی ہے سڑک کے اوپر۔ جی، گرلز کالج ہے، ہاں، رش بن جاندا ہے۔ چھٹی ہوتے وقت گرلز کالج۔ رش ہی رش۔ دو تین کالج اور کالج روڈ کے اوپر ہیں، سکول ہیں، چھٹی ہوتے وقت سارا روڈ بلاک ہو جاتا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ سائیڈ پر گورنمنٹ ہائی سکول ہے، کافی بڑا۔ ہاں، سامنے سکول، گورنمنٹ ہائی سکول ہے سامنے۔ تے بڑی پریشانی ہوندی سی لوکاں واسطے، جیہڑے بچیاں نوں لین آندے سن والدین، اوہناں نوں بڑی پریشانی ہوندی سی، روڈ سارا بلاک ہو جاندا، ٹریفک جام ہو جاندی سی۔ تے ایہہ بڑا اک اچھا اقدام ہے، جیہڑا روڈ کھلی ہو گئی ہے۔ نقصان تے ہویا، لوکاں نوں مالی نقصان ہویا وے، اوہناں دے جیہڑا وے کاروباری نقصان ہویا وے۔ چلو، اللہ پاک ایہناں نوں ایہدے بدلے جیہڑا وے بہتر روزگار عطا فرمائے، تے دعا کر سکدے آں جی۔ بالکل جی، اک در بند تے سو کھلیا۔ تے چلو، اللہ پاک خیر فرمائے۔ نال نال تسی ساڈے نال رہو، اسیں دکھاندے رہاں گے ڈسکے دے حالات، واقعات۔ مجھے آنڈے والا برگر۔ اور یار، تسی اپنا ہن جیہڑا نا مذاق دے وچ پے گئے ہو، لوکاں دا کافی نقصان ہویا وے۔ چلو، اللہ پاک خیر فرمائے، ساڈے نال رہنا، نال نال تہانوں دکھاندے رہاں گے ڈسکے دے حالات، واقعات۔ ناجائز تجاوزات تھی۔ ہاں جی۔ یہ نقصان نہیں، اگر یہ جگہ انہوں نے گورنمنٹ کی جگہ پہ بنایا ہوا تھا، انہوں نے کروڑوں روپیہ یہاں سے کمایا ہوا ہے ناجائز جگہ سے۔ ہاں، یہ تو ہے، یہ تو ہے۔ آپ نہیں کہہ سکتے کہ ان کو لاس ہوا ہے۔ لاس چلو ایک وہ بھی ساتھ ساتھ ہی ہے، لیکن میں اس کو لاس نہیں سمجھتا۔ یہ ڈسکہ کا ایک بہت ترقیاتی کام ہونے لگا ہے، سنا یہاں پہ پل بننے لگا ہے۔ چلو، ایہہ تے ہن گورنمنٹ جاندی آ، رب جاندا کی بنن لگا۔ بہرحال، جو وی بن گیا، ایس ٹائم تے کھنڈر ای بن گیا پورا ڈسکے دا ڈسکا ای۔ ٹھیک اے، توڑ اوتھوں میلاد چونک توں لے کے مہاجر چونک تک دیکھ لو نا کہ ایہہ کھنڈر کھنڈر ہو گئے نیں۔ لو فیر، اللہ خیر کرے۔ لو فیر، ایس ویڈیو دے نال اجازت دیو، اگلی ویڈیو وچ ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔